کچھ ساتھ کرنا ضروری سمجھنا 10 محرم الحرام دی رات جدو میرے امام پاک دی جناب اعلی شیرہ سیدہ زینب سلام اللہ علیہ تشریف فرمانے پورا خانوادہ جڑا باقی بچیاں نال بیٹھا ہے ایسا منظر جناب اعلی کہ کھلا آسمان انہاں دی چھت ٹھہری او گرم زمین جناب اعلی ریتلی انہاں دا جناب اعلی فرش بنی لیکن قربان جاواں سیدہ زینب کولو لاجپال کریم تے علماء بھائیاں دے لاشے سامنے پے دے اپنے بچیاں دی بھتیجیاں دے لاشے گھوڑیاں دی ٹاپا نال پامال کیتے گئے سامنے پے نے لیکن فرمایا میرے بچیوں کوئی روے نہ کسے اکھوں سناوے کوئی آہو فما نہ کرے یزیدی اے نہ سمجھنے ٹوٹ گئے نے اے نہ سمجھنے نہ دے حوصلے پست ہو گئے نے اور انہاں نوں پتہ چلنا چاہیے ہے کہ رب نے ہمت تے حوصلہ عطا فرمایا ہے تے محمد عربی دی آل عطا فرمایا میرے سرکار دا نام کرو جناب اعلی امام زین العابدین بیڑیاں گھڑیاں لائیاں گئیاں یزید دے دربار دے اندر دمشق لے کے جاندے پے نے اللہ دے پیارے نبی دا نام کرو تے میرے سرکار دے صحابی حضرت سعد رضی اللہ تعالی عنہ بغیر دے تجارت موجود نے آپ نوں پتہ چلیا معاذ اللہ ثم معاذ اللہ کہ باغیاں دا قافلہ آندا پیا ہے فرمایا کون باغی جدوں پتہ چلیا کینوں باغی پہ کہندے ہو فرمایا بدبختو جنہاں نوں تساں باغی پہ کہندے ہو انہاں دی محبت تے ایمان دی جان ہوندی ہے انہاں دی محبت بغیر تے ایمان بھی مکمل نہیں ہوندا گردا پڑدا دوڑدا میرے سرکار دا نوکر دمشق دے داخلی دروازے تے پہنچیا ویکھیا میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دا خانوادہ داخل ہوندا پیا ہے جناب اعلی دروازے وچوں میرے امام عالی مقام دا سر مبارک اس طرح کر کے جناب اعلی نیلے تے اٹھا کے لے کے جاندے پے نے اللہ دے پیارے نبی دیاں شہزادیاں چلدیاں پیاں نے آپ کھڑے ہو کے ہاتھ بتے اپنی ٹھوڑی جناب اعلی گویا سینے نال ٹکا کے سر جھکا کے روندے پے نے انہاں ویکھیا ہے کون ہے سارے ہسن والے نے اے کون ہے جڑا ساڈے واسطے روندا پیا ہے فرمایا کون ہوندے ہو عرض کیتی مینوں چھڈو تساں کون ہو فرمایا مینوں سکینہ بنت حسین کہندے میں حسین دی بیٹی سکینہ لاجپال کریم علیہ الصلوۃ والسلام دے نوکر نے عریضہ پیش کیتا میرے واسطے کچھ نہیں تھوڑے نانا جان دا اتنا جے غلام بس میرا کچھ نہیں لیکن مینوں کوئی حکم دیو کوئی مینوں تساں حکم ضرور ارشاد فرماؤ تاکہ میں اودی تعمیل کراں تھوڑے نانا جان نو چہرہ وکھاون جوگا تے ہو جاواں او مسلمانوں ذرا غور کرو بندے دا حال خشک ہوے کئیاں دناں تو پانی دا قطرہ نہ گیا ہوئے حالت کنڈا بنیا پیا ہوئے کیڑا بندہ ہے جڑا حکم نہیں ارشاد فرمائے گا کہ پانی لے کے آؤ جنہاں دا پیر ننگا ہوئے زمین جناب اعلی کرم کے پیر لگے پیراں دیاں تلیاں سڑن کیڑا بندہ ہے جناب اعلی جڑا اے نہ آکھے جُتی لے کے آؤ جنہاں دے پیٹ دے اندر کئیاں دناں تو کھانا نہ گیا ہوئے کیڑا بندہ ہے جڑا اے نہ آکھے جاؤ میرے پیٹ دی روٹی لے کے آؤ لیکن میری نسواں قربان اس مٹی کو لو جس مٹی تے میرے امام دی بیٹی نے ایک میری پیر رکھیا ہے ساڈیاں نسواں قربان اس خاک کو لو لاجپال کریم دی بیٹی نے نہیں فرمایا کہ مینوں پیر دی جُتی دیو یہ نہیں فرمایا پیٹ دی روٹی دیو یہ نہیں فرمایا حالا خشک کے پانی لیا دیو فرمایا تکو ساڈے ابا جان دا سر مبارک ساڈے درمیان دے اندر لے کے جاندے پے نے تے جڑے لوگ سر نوں تکنا چاہندے نے انہاں دیاں نظراں ساڈیاں چادراں تے پے جاندیاں نے تے ساڈی غیرت تے گوارا نہیں کردی کہ کسے غیر دی نظر ساڈی چادر تے پوے اگر کر سکدے ہو تے اتنا کرو انہاں نوں آکھو سر مبارک نوں لے کے تھوڑا اگے چلنا تاکہ کسے دی نظر ساڈیاں چادراں تے نہ پوے جنہاں نے سر اقدس نوں تکنا ہے تکدے رہن ساڈیاں چادراں تے کسے غیر دی نظر نہ پوے میں صدقے تے قربان اللہ دی عزت دی قسم ہے انہاں دے نام کو قربان جنہاں نے اپنے حالت دی خشکی دی پرواہ نہیں کیتی جنہاں نے اپنے پیٹ دی بھوک دی پرواہ نہیں کیتی جنہاں نے اپنے پیر دی تلی دے سڑن دی پرواہ نہ کیتی بلکہ اس ویلے بھی جناب اعلی تقاضا کیتا ہے تے اپنی عصمت تے عفت تے عزت تے تحفظ دا تقاضا کیتا ہے فرمایا سر مبارک نو لے کے اگے چلو 400 یا 700 درہم دتے حضرت سال نے رضی اللہ تعالی عنہ تا جناب اعلی سر مبارک نو اگے لے کے جناب اعلی جاندے پے نے میں پیغام صرف اتنا دینا چاہنا او مدرسے دے اندر آ کے انہاں پھوڑاں تے بیٹھ کے بلکہ اس جناب اعلی عمارت دی کیا عبادت ایتھے موجودہ سہولیات دی کیا عبادت میں قربان اپنے اسلاف کو جنہاں رکھی سکی کھا کے بھی جنہاں پھوڑاں تے بیٹھ کے بھی روٹی قضا کر کے بھی لاجپال کریم علیہ الصلوۃ والسلام
والسلام دے علماء دین دا علم سکھیا پشیمان نہ ہونا غم نہ کھانا ولا تہنوا ولا تحزنوا انتم الاعلون ان کنتم مؤمنین غم نہ کھانا پریشان نہ ہونا بابا بلّہ شاہ قصوری نے فرمایا سی کہ اے میں تیری قیمت پیندی نہیں کچھ دکھ بھی تے سہنا پیندا ہے اے میں تیری قیمت پیندی نہیں کچھ دکھ بھی تے سہنا پیندا ہے اگلے نو موتی بنن لگی چھوٹے چھوٹے بچے لڑ جاندے نے ماں جی اس دیاں چلاندیاں کئی بچاندیاں ڈب جاندیاں کئی روندیاں پتھراں تے بہ جاندیاں دعا کرو انہاں واسطے تے اپنے واسطے بھی رب اساں اتنیاں بڑیاں آزمائشاں جو کہ کوئی نہیں میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دو آخری میں جملہ عرض کراں شکر کرو میرے مالک مولا دا کہ اللہ نے حیات انج دی دتی ہے کہ نظراں دے اندر یا اللہ دا کلام رہندا ہے سونے نبی دا فرمان ساڑی خوش قسمتی ساڑے مقدر کے مسلمان بنایا اور اللہ کی عزت کی قسم عزت و شانت کھاٹ والی زندگی عطا فرمائی میں اپنے محترم کے حکم دے ایک کلام دے صرف ایک شعر عرض کر کے تھوڑے کو اجازت چاہنا ذوق ہے تو ذرا سبحان اللہ بول اس ادارے کی برکت روحانیت اور انہاں دا سایہ ساڑے سر تے ہر ویلے قائم ہے سی فخر کرنے ہیں جب اسمان وعدے کا بندہ کوئی ساڑے ویڑے قدم پنجاب فرماندا ہے الحمدللہ ساڑے سائیں ساڑے سر تے انہاں دا سایہ الحمدللہ موجود ہے اور نسل در نسل موجود رہے گا انشاءاللہ تعالی لیکن آپ جڑے سامنے بیٹھے نا بالکل جس ذوق دا میں ذہن